جیڑی پارٹی اچ کھڑا ہے حضور دی عزت دا جھنڈا اچھا اس پیر نو سلام تے جس دربار دے ہوتے کنجریاں نچن تے کسرے نچن تے بغیرتی دے اڈے لگن اسا اس پیر دا ہون ماں کا دا فنکار نال فنکار ٹکرایا نا اقرار نال فنکار فنکار نال اقرار فنکار اقرار اقرار فنکار اداکار فنکار ٹکرائے نے ہون میں کا پوچھدا پھردا میں کہا سعودو آکے کل کو کے کڈنا ہے بغیرتی شوبدہ بازی ہے دین والا کم پھوکے مار کے نہیں ہوندا دین ہوئے جڑا عبدالقادر جیلانی پہ کے پڑھاوے تے 3 لاکھ لوگاں نو مصطفیٰ دے دین لبیک یا رسول اللہ لبیک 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 توجہ ہے نا بیبیاں کل میک اپ کراوے ٹی ویاں تے آوے فنکارہ اداکاراں دے چرنے اچ بوے حکمراناں دے بوٹاں چ بوے پیر نہیں پیر ہوئے مولوی نو کسے کھاتے نہ لکھے سانو کسے کھاتے نہ لکھے لیکن جدو بات حضور دی عزت دی آوے ساڑھے تو پہلے میدان اچ کھڑا ہوئے آسانیاں واہ پیرا شالا سلامت روے تے جدو حضور دی عزت نو لوڑ پوے تے پیر لبے نا ناموس رسالت تے پیر لبے نا ختم نبوت تے پیر لبے نا وہ قرآن جل جائے تے پیر لبے نا حضور دی عزت تے حملے ہوئے تے پیر لبے نا تے پھر اسا پنجابی ہے جو ٹھلی زبان چاہنے اور شالا جمدہ مرے ہاں ماشاءاللہ سجے کبھے ویکھو میرا خیال ہے کوئی کچھ بندے ڈھیر سارے نظر آ رہے ہیں اچھا ایو جائے دی بیعت توڑن دی لوڑ نہیں بلکہ میں تانا نہیں ہو جائے پیر صاحب دی دعوت کرو میری پیر دی گڈی ویکھی ماشاءاللہ میرے چرہ ویکھی اس پیر دی دعوت کر کے لینڈ کروزر دیاں چابیاں لائے خاص موڑ جیڑا پنڈا لے کھوتے نو کٹاں لالا ڈنڈکا نہیں پھڑ دے او دے نال پیر نو چوک تک کٹ کے انہوں اگلے مرید نو آکھون 5 لیٹر مارنا تیرا کام میں پیر جی میں تو انہوں دیتے ہیں دین واسطے تے تو آڈے دربار دے ہوتے خسرے تے کنجر نچے نے تیرا تعلق دین نال نہیں جی دی طبیعت خراب ہے وہ لعنت دا تمغہ نال لے سکتا ہے اپنے پیر دے حصے دا بھی اسا پیر نہیں مولوی نہیں پال سکتے ہم اس پیر مولوی کے نوکر ہیں حضور دی عزت دی بات آوے تے انج میدان کھڑا نظر آوے لبائی